اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا گو ہوں اللہ تعالیٰ میرا آپ سب کا بزم میں آنا قبول فرمائے۔ میں چاہوں گا کہ یہ پنکھا اگر لگانا ہے تو اس طرف کر دیں، میری طرف نہ کریے، یا بند کر دیں۔ جزاک اللہ جی۔ دعا گو ہوں اللہ تعالیٰ برادرم محمد بابر حسین صاحب جنہوں نے بزم کا انعقاد کیا، اللہ تعالیٰ قبول فرمائے، خصوصاً شاہ زیب بابر صاحب، شاہ روز بابر صاحب اور اذان علی بابر صاحب جن دوستوں نے کاوش فرما کر اس بزم کا انعقاد کیا، اللہ تعالیٰ ان سب کی کاوشوں کو قبول فرمائے۔ اس بزم میں یوں تو سبھی مہمان خصوصی ہیں، لیکن جو لسٹ دی گئی جن میں برادرم محمد قیوم گجر صاحب، شمشاد گجر صاحب، حاجی محمد حنیف گجر صاحب، ریاست علی گجر صاحب، ذوالفقار علی گجر صاحب، عدیل گجر صاحب، نوید گجر صاحب، صابر گجر صاحب، خصوصاً زیر نگرانی محمد کلیم گجر صاحب، جن دوستوں نے بھی معاونت فرمائی، شرکت فرمائی، تعاون کیا، اللہ سب کا ہر طرح کا معاونت کرنا قبول فرمائے۔ اور میری اس جانب کچھ بچے مہوِ گفتگو ہیں، انتظامیہ کے دوستوں سے گزارش ہے یا تو ان کے پاس بیٹھیں یا ان کو میرے سامنے بٹھائیں تاکہ یہ گفتگو نہ کریں۔ میں انشاءاللہ وقت کے دائرہ کار میں رہتے ہوئے انتہائی اختصار کے ساتھ آپ حضرات کی گوش گزار اللہ رسول کی کرم نوازی سے، حضور کی عطا سے آپ تک پہنچانے کی کوشش کروں گا۔ ان بچوں کو کہنا کچھ نہیں، بس نوجوان آگے آ جائیں۔ جزاک اللہ۔ اور خصوصاً اس بزم کو میرے بھائی نے اپنے والدین کے ایصال ثواب کے لیے سجایا اور اپنے برادرم محمد سعید گجر مرحوم صاحب کے ایصال ثواب کے لیے سجایا۔ اللہ تعالیٰ اس گھرانے سے تعلق رکھنے والے سبھی کی جو دنیا سے چلے گئے ان سب کی بخشش فرمائے، اور اللہ تعالیٰ خصوصاً فقیر کا حاضر ہونا قبول فرما کے میرے کے لیے بخشش کا ذریعہ بنائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأولادہ وأہل بیتہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمة للعالمين۔
صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بھئی انجدہ عقیدت دے نال مل کے درود پاک پڑھو کہ پاکستان میچ جت جائے. تو جو ہے بھائی کچھ بیلیاں دا جڑی تانگ ہے نا اس پاس ہی تسی دل کار والے نظر کار والے تے دل یار والے رکھو. مل کے محبت نال درود پاک پڑھو. اس عقیدت نال پڑھو کہ درود دی بدولت اللہ تعالیٰ پاکستان نو فتح نصیب بخشے. پڑھو سارے السلام. بھئی انجنا یارا محبت نال بلند آواز نال پڑھو الصلاۃ والسلام علیکہ یا خوشبو بھری فضائیں سوہنا جو آ گیا ہے. خوشبو بھری فضائیں سوہنا جو آ گیا ہے. خوشبو بھری فضائیں سوہنا جو آ گیا ہے. مل کے آنکھوں خوشبو بھری فضائیں سوہنا جو آ گیا ہے. خوشبو بھری فضائیں سوہنا جو آ گیا ہے. سوہنا جو آ گیا ہے. ہوٹات مرحبا سوہنا جو آ گیا ہے. ہوٹات مرحبا سوہنا جو آ گیا ہے. ہوٹات مرحبا ہوٹات مرحبا سوہنا جو آ گیا ہے. گلیاں بھی تو سجا چا ویڑا بھی تو سجا چا. میلاد دی خوشی وچ جھنڈیاں تے جھنڈے لا چا. جھنڈیاں تے جھنڈے لا چا. اتنی تکر وفائیں سوہنا جو آ گیا ہے. اتنی تکر وفائیں سوہنا جو آ گیا ہے. ہوٹات مرحبا ہوٹات مرحبا سوہنا جو آ گیا ہے. خوشبو بھری فضائیں سوہنا جو آ گیا ہے. اللہ
اللہ تعالیٰ دی حمد و ثنا درود و سلام نبیان دے تاجدار امت دے غمخار مازاق دے نینا والے ودعا دے چہرے والے علم نشرہ دے سینے والے ید اللہ دے گورے اتھا والے لا امرکہ دی پیاری جان والے مکے والے مدینے والے فرشہ والے عرشہ والے میلاد والے میراج والے امام الانبیاء حبیب کبریاء جناب سیدنا و مولانا و ملجانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام پیارے دوستو بزرگو بلا تمہید میں اپنی گفتگو لڑنا چاہوں گا جڑا بندہ اجالج بیٹھا ہے یا اندھیرے دا فائدہ اٹھا رہا ہے جتھے جتھے بیٹھا زہرا دا بابا سارے نو جان دا ہے ایک بارا محبت دے نال مسکرا کے میرے الوے کے سبحان اللہ کو فقیر نو حوصلہ ہوئے ہن ذرا رل کے رہنا ہے بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا مذاق دے نینا والے ودعا دے چہرے والے سونا اساں تینوں ساریاں جہاناں لئی رحمت بنا کے گلیا حضور ساریاں جہاناں لئی رحمت نے ہن بات میرے الویک کے سننی ہے اکھ پا کے گل سننی ہے سرکار اپنے لئی بھی رحمت نے سرکار بیگانے لئی بھی رحمت نے مزیداری دی گلے جڑے میلاد آئے بیٹھے ہو نبی تواڈے لئی بھی رحمت نے تے جڑے میلاد منان دیاں دلیلاں منگدے نے نبی انہاں واسطے بھی رحمت نے تسی سارے نہیں بولے میں مزید مختصر کراں جڑے منن والے نے نبی انہاں لئی بھی رحمت نے تے جڑے نہیں مندے نبی انہاں لئی بھی رحمت نے میں مزید سوکھا کراں بھاویں کوئی گورا ہوئے نبی اودے لئی بھی رحمت ہے بھاویں کوئی کالا ہوئے نبی اودے واسطے بھی رحمت ہے بھاویں کوئی عربی ہوئے نبی اودے لئی بھی رحمت ہے بھاویں کوئی اجمی ہوئے نبی اودے واسطے بھی رحمت ہے بھاویں کوئی شمال وچ وسے نبی اودے لئی بھی رحمت ہے بھاویں کوئی جنوب وچ وسے نبی اودے لئی بھی رحمت ہے بھاویں کوئی فرشاں تے وسدا ہوئے نبی اودے لئی بھی رحمت ہے باویں کوئی شجرہ دیاں بلندیاں تے بیٹھا ہوئے نبی اودے واسطے بھی رحمت اپنا بیگانہ گورا کالا ماڑا تگڑا امیر غریب نبی ساریاں واسطے رحمت نے ہن ایتھے ایک گل ابتدا وچ میں کردا جاواں کہ سرکار اپنے لئی ایک بندے دا ایک ذہن ہے کہ بندہ اپنے دی بارے سوچدا ہے اپنے دا خیال رکھدا ہے میں ایک گل کیتی ہے کہ نبی اپنے واسطے بھی رحمت نے نبی بیگانے واسطے بھی رحمت نے ہن بیگانے واسطے نبی کی میں رحمت نے توجہ کرنا اپنے لئی تے رحمت بندہ ہوندہ ہی ہوندہ ہے اپنا دا بندہ احساس کرتا ہی کرتا ہے لیکن میرے تیرے نبی بیگانے لئی کی میں رحمت نے حضور دا ایک دشمن ہے نام او دا ابو جہل ہے سارے او دے نام تو تسی واقف ہو کدے سرکار دیاں راواں کنڈے بچھاندا ہے کدے اونٹ دی اوجڑی لے آ کے سرکار تے مانز اللہ پاندا ہے کدے رومال نو وٹ چاڑ کے سرکار دی گردن مبارک وچ پا کے تے کھچدا ہے تے کدے ہاتھ وچ پتھر لے کے آندا ہے تے کدے کھو کھٹ لیندا ہے اس ظالم نے ایک دن کھو کھٹیا تے ماڑے جے اتے ککھ پا دیتے کہ آج آمنہ دے لال نو اماز اللہ اس کھو وچ پانا ہے تے انہیں اپنے شاگردانوں نال لکا کے بٹھایا کہ جدوں ماز اللہ حضور کھو وچ جان تے تساں اتوں پتھر مارنے نے ہن سرکار جلوہ گار ہوئے نبی قدم ٹکایا رب جبریل نے حکم فرمایا پر تساں حالے تک سارے سبحان اللہ نہیں فرمایا نبی اس گلی قدم ٹکایا رب جبریل نے حکم فرمایا جبریل
जी रब्बे जलील फरमाया वेंदा नहीं यार खूह वाले पासे पे जांदा ही, छेती कर अज जाके यार नू आख सोना अज इस पासे नहीं जाना, सोना अज राह बदलना है। सरकार नू जिबरील आके आंदा सोना रब दी मनशाए वे अज इधरों दी नहीं जाना, अज थोड़ा बुला के जाना है। सरकार ने जदों राह परते ना हुण ओ अबू जाल सामने बैठा ही, हुण ओदी ख्वाहिश सी कि किसी तरीके सरकारां नू इस पासे ले आवां जिथे खूह है। हुण इनू चेते गल भुल गई कि खूह किथे वे। ये उन्हां चक्करां सी कि किसी तरीके सरकार नू उस पासे ले आवां ते लिआंदियां लिआंदियां आपे ही विच जा पिया। जदों आप विच डिग्गा ते ओदे शागिर्द बैठे सन बन्ने, उन्हां आख्या लो भी उस्ताद दा आर्डर सी जदों कोई विच जाए उतों पत्थर मारने। उन्हां मार मार पत्थर टेंड कुट छड़ी ते बंदे दा पुत्र बना छड़े। जदों मार मार पत्थर टेंड कुट्टी ते विचों रौला पावे ओ मैं ओ तुहाडा उस्ताद ही आ, ओए छड़ छड्डो गल नू। ओ हुण ओदे ही शागिर्द सन ना, उन्हां आख्या जान के आंदा होर मारो। उन्हां होर ओदी टेंड कुट्टी ते एक मगरों रलिया। उन्हें आख्या ओ जो आंदा मैं तुहाडा उस्ताद हां मुड़ तक के वेख ही लवो। अगे वेखण ते उस्ताद लौलियान सिर फटिया नक टुटिया ते सिर फड़ के आंदा जालमो मार छड़िया जे। उन्हां आख्या उस्तादा तू आप ही विच जा पियो, हुण छेती करो मैनू कड्डो। उन्हां कोई कपड़े कुपड़े लिआंदे, कोई रस्सियां रुस्सियां फड़ लिआंदियां, ऊंट दे गल चों कढ के रस्से लिआंदे ते ओ विच सुट्टण रस्से ते अबू जाल थल्ले नू जाए। उत्ते आउण दी बजाए जो जो थल्ले जाए। हुण रब दी मनशा है सी कि मेरे महबूब लई ने खटिया। हुण जिवें जिवें ओ रस्से पाण ते उवें उवें ओ थल्ले जाए। उतले भी थक गए ते आप भी थक गया। हुण तुसी ना बोले मैं समझेगा कि मैं समझा नहीं सकिया। जदों उतले भी थक गए कढ ना सके, ये भी थक गया ते सिर ते हाथ रख के आंदा ओ शागिर्दो जी उस्ताद आंदा तुहानू पता है मैनू कड्डेगा कौन? भाई सुभान अल्लाह बड़ी हौली आई है यार। मैं क्या है बेईमान है? आंदा उस्ताद की आना? आंदा शागिर्दो तुहानू पता है कि मैनू इथों कौन कड्डे? उस्ताद कौन कड्डे? अल्लाह अल्लाह। आंदा मक्के दी वादी इक्को ही ते है वे जिन्हों रब दा हबीब आखदे ने। इस मक्के दी वादी इक्को ही ते है जिन्हों रब दा हबीब आखदे ने। उस्ताद जी उन्हां लई खूह खटिया ते हुण उन्हां कोल जाइए। आंदा मैं मरना थोड़ी है जाना पैना है। चलो छेती करो सरकार कोल जाओ। हुण शागिर्द दौड़दे आए मेरे हल वेखना। गल मैं सीधी करन दा दियां सज्जे खब्बे में जाना कोई नहीं, बस मैं चाहांगा कि तुसी मेरे हल वेख के गल सुनो। हुण शागिर्द दौड़ दे के सरकार दी बारगाह आमना दे चन्ना साडा उस्ताद है अबू जाल है, जालिम ने खूह भी तेरे लिए खटिया हो ते आपे डिग्गा। सरकार मुस्कुराए फरमा हुण की आंदा? आंदा जी सोने नू आखो मैनू कड्डे, सोने नू आखो मैनू बाहर कड्डे। सच्ची दसो सुनियो अज अब्बा अपने पुत्र नू आखे पुत्रा फलां थां ना जाया करते, पुत्र नू अब्बा चंगा। कई कई हफ्ते पुत्र बाप नू नहीं बुलांदा। मां आखे पुत्रा फलां फलां बंदे ठीक नहीं, फलां चौक चंगा नहीं, उत्थे ना बिया कर। पुत्र अपनी मां नू नहीं बुलांदा। आंदा तुसी बहुते सियाणे हो। अज वड्डा भाई छोटे नू समझाए कि कल जिन्हां मुंडियां नाल तू फिरना है वो मुंडियां दा चाल चलन चंगा, ते छोटा वीर वड्डे वीर नू बुलांदा नहीं। आज गौर ते करना यारा, जिस नबी लई जालिम खूह खटिया उस नबी नू बुलांदा है। नबी काली कमली नू मुंडे ते रखिया, मुस्कुरा के फरमाया चलो फिर चलिए। चलो भाई नारा तो सही मारो ना यार, मैनू पता लगे।
النبی علماء اہل سنت انہاں نعرے دا جواب بھی خوہ چوں ہی دیتا ہے تو جو ہے بھائی ہن سرکار تر پہ کالی کملی مونڈے تے رکھی حضور اگے او دے شاگرد پیچھے سرکار خوہ دے اُتے آ کے کھلوتے ہن وچ بیٹھا ہے ویکھیا حضور آئے اٹھ کے کھڑا ہویا میری سرکار فرمایا کی آنا ہے آندا ہے جے کڈیں تے کلمہ پڑھ جاؤں جے مینوں باہر کڈ دیو تے کلمہ پڑھ جاواں حضور اپنی شان تبسم فرمایا جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت پہ لاکھوں سلام حضور مسکرا کے لب کھولے رحمت دے موتی رولے میٹھا میٹھا بولے فتح ریانہ لے ہو حالے تک تسی سارے سبحان اللہ نہیں بولے سرکار مسکرائے فرمایا کی انہ ہے آندھا جے باہر کڈو تے میں کلمہ پڑھا حضور مسکرا کے فرمایا اسی جاننے ہیں تو پڑھنا پھر بھی کوئی نہیں تینوں باہر کٹ داں گے تے پڑھنا آندھا میں تھک گیا انہاں میں بڑا کٹیا میں بڑا کیا تے اے بھی تھک گئے نے اور میں نکل نہیں پیا سکتا مہربانی کریں جے کٹ دیں تے کلمہ پڑھا میری سرکار نے انج کر کے ہاتھ ودایا فرمایا دے مڑ ہاتھ سرکار نے ہوتے باں تو پھڑ کے بننے رکھیا تے ہون کپڑے پیا پھنڈے تے سرکار مسکرا کے فرمایا ہون باہر آ گئے ہیں کلمے دے بارے کی خیال ہے آندہ جی عقل مندی نہیں چھاڑے رسے تھوڑ گئے تو ہاتھ پہنچ گیا عقل مانتی نہیں عقل مانتی نہیں چھاڑے رسے تھوڑ گئے شن تو ہاتھ کی میں پہنچ گیا حضور مسکرائے فرما کیا نہیں سی تو پھر بھی لیکن اے میرا معجزہ سنانا مقصود نہیں میرا موضوع نہیں میرا موضوع ہے سرکار بیگانے علیہ بھی رحمت نے میں جس پاسے آنا چاہنا توجہ کر سرکار جنہ خوہ کھٹیا انہاں تے بھی رحمت فرما رہے ہیں ابے دا پتہ پتر تو چل دے استاد دا پتہ بول کے ذرا شاگرد تو چل دے پیر دا پتہ مرید تو چل دے نبی دا پتہ امتی تو چل دے تو جو ہے بھائی استاد چنگا ہے کہ نہیں شاگرد نو ویکھو باپ کیسا ہے پتر نو ویکھو پیر کیسا ہے مرید نو ویکھو نبی دا پتہ امتی تو چل دے تیرا میرا نبی سارے علیہ رحمت آج غور کرنا ہے میں سوکھے پاس نہیں جان لگا کہ نبی جانور علیہ رحمت نبی پرندے علیہ رحمت نبی انسان علیہ رحمت تے دو حدیثاں ساریاں سنا کے تقریر مکمل میں اس پاس جانے من نہیں جانا میں فقیر اپنے نظریے نال سوچنے والا بندہ کہ بھیا تیرا میرا نبی سارے علیہ رحمت ہے اسی حضور دے غلام ایز امتی آج فتح ریان دی سرزمین تے بہ کے سوچنا ہے کہ تیرا میرا نبی تے سارے علیہ رحمت ہویا اسی امتیاں سرکار دے کیا تیرا میرا وجود باقی علیہ رحمت ہے تو جو ہے میں نے پتہ ہے انہاں گلنا تے سبحان اللہ بھی نہیں ہونی تے روپیے بھی نہیں ہونے پر گل کوئی نہیں اسی مہمان بن کے نہیں آئے بھائی لیکن یاد رکھیں اج غور کرنا ہے کہ سرکار تے سارے علیہ رحمت نے اسی حضور دے غلام امتی ہون دے ناتے احکامات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انہوں سامنے رکھ دے ہویا آج غور کرنا ہے کیا تیرا میرا وجود بڑھڑے باپ لئی رحمت ہے یا ابا روندہ نظر ہوندہ ہے آج غور کرنا ہے کیا تیرا میرا وجود ساڑی ماں لئی رحمت ہے یا ماں پتر درا ویکھ دیں قبریں چٹر گئی توجہ ہے بھائی آج فکر کرنا ہے کیا تیرا میرا وجود ساڑی بیٹے لی رحمت ہے یا 60 سال دا بابا ہو گیا حالے تھی دا حق کی کوئی نہیں دیتا
भाई असी हुजूर दे गुलाम हाँ, सरकार रहमत बन के आए ने। अज गौर करना है कि क्या तेरा मेरा वजूद भैणा लई रहमत है या वीर अपनियां भैणा दा हक मार के बैठे हुए ने। अज गौर करना है असी हुजूर दे गुलाम हाँ, क्या तेरा मेरा वजूद साडे हमसाए वास्ते रहमत है या गली नाली ते आके लड़ाइयां ले लेने। अज गौर करना है कि सरकार सारियां लई रहमत ने। क्या असी गुलाम होने के नाते साडा वजूद साडे चाचे ताया लई रहमत है या मरण जून मुकाया है। साडियां फूफियां साडियां मासियां क्या साडा वजूद उन्हां लई रहमत है या कई कई साल हो गए उन्हां दे वेड़े जाना ही छड़ बैठे हैं। बात दी समझ आ रही है भाई। यकम रबीउन नूर तो लैके अज तक एक नारा मुमकिन है कि इस बज़म में भी लगा होवे, नहीं लगा तो मैं लगवा देना। गुलामी रसूल में बड़ी होली बोले हो जिवें मैं तुहानूं इंडिया भेजन लगा। ओ कम अज कम नारे का जवाब तो दो अल्लाह ले। गुलामी रसूल में पूरे पूरे हाथ चाह के जिवें तुसां बाद बाबर भाई नूं कहना ना लंगर साडे हल लिया, चलो उन्हें को हाथ खड़े करके को गुलामी रसूल में हुण सुन के हुण गुलामी रसूल च मौत साडे मुंडे नूं कबूल है, अब्बे दी ताबेदारी कबूल कोई नहीं। साडे नौजवान नूं गुलामी रसूल च मौत कबूल है, मां दी फर्मा बरदारी कबूल। गुलामी रसूल च मौत कबूल है, नारा लाई होना, अब्बे नूं रुआई होना, मां नूं सताई होना, चाचे ताया नाल मरण जोन मुकाई होना। गुलामी रसूल च मौत कबूल है दा नारा लाई होना, 60 सालां दा बाबा होके फूक पर आके दाढ़ी भी मुनाई होना। गुलामी रसूल च मौत कबूल है, नारा लाई होना, अजान दा टाइम होवे ते ताश नूं भी टाइम दई होना, हुक्के नूं वारा दई होना, सस दियां गल्लां नूं टाइम दई होना ते रज के दुध च पानी। भाई सुभान अल्लाह, भाई तुसी तो बोलो ना यार सुभान अल्लाह। भाई जेड़ा नहीं पांदा वो सुभान अल्लाह के यार। भाई गवाही हो गई इत्थे कोई भी नहीं पांदा तब के सुभान अल्लाह होया। तो जो है कि ना ज़बान से कह भी दिया, नाराज ना होना। मैं मिंबर पे बैठा, एदा कोई तकाजा मेरे ते डिमांड है कोई। ज़बान से कह भी दिया ला इलाहा तो क्या हासिल, दिलो निगाह मुसलमान नहीं तो कुछ भी नहीं। अज तो बाद किसी नूं दसना ना पे ए कौन है, पुछना ना पे ओ कौन है। लोग चेहरा वेख के आखण मुहम्मद अरबी दा गुलाम आ रहा है। अज तो बाद जिमें गुलामी रसूल च मौत कबूल है, उवें अपने अब्बे दी ताबेदारी भी कबूल कर। ओ भैया हुजूर दा मिलाद नहीं सी होया, लोग अब्बे नूं मंडी वेच आउंदे सन, हुजूर आ गया, सुरूर आ गया। फरमाया जहान वाले अब्बा वेचण दी शै नहीं जे, अब्बा जन्नत दा बूआ है, अब्बा जन्नत दा बूआ है। अब्बा की वेचण दी चीज है। इशा तो लैके हुण तक बज़म हो रही है। सच्ची दसो जितने मौलवी बैठे मेरे समेत कोई लिख के देंदा कि जो अल्लाह राजी दे। गर्मी च बैठे रहे हो, जिक्र सुने, जिक्र कीता है, बड़ी देर का बैठे हो, जो मैं लिख देना मोहर ला देना अल्लाह तुहाडे ते राजी है। कोई मौलवी कह सकदा? हर किसी ने यही कहना है तेरा अमल जाने ते खुदा जाने। बंदा 5 नमाजा पढ़े, कदे किसी मुफ्ती लिख के नहीं दिता जा तेरे ते अल्लाह राजी हो गया। बंदा हज करन जाए लाखां रुपये ला के आउंदा है, कदे अरबियां ने भी मोहर नहीं ला के दी जाओ अल्लाह राजी है। लेकिन जुस्तजू हर इंसान दी है, मैनू इल्म होवे मेरा अल्लाह राजी है कि नाराज है। मैं तरतीब नाल चलांगा इंशाअल्लाह। हुण जरा अपने बाप दा पुत्र होके गल सुनी सजना। ए गल बुल्ले शाह तो नहीं पुछदा, ए गल वारिस शाह तो भी नहीं पुछदा, जमात अली शाह तो नहीं भी पुछदा, मेर अली शाह तो नहीं पुछदा, दाता अली हजवेरी तो नहीं पुछदा। सजना लोकां कहना है बाबे सारे तुहाडे होए,
आ मैं पुछांगा आमना दे चंद कोलों नबियां दे ताजदार कोलों उम्मत दे गमखार कोलों हुजूर मिंबर ते जलवागर ने शहाबा हाजिर खिदमत ने कुर्बान जाइए हुजूर सोनिया सोनिया गल्लां इरशाद फरमा रहे शहाबा नबी दी दीद भी कर रहा है अपनी ईद भी कर रहा है बड़ी औली सुभान अल्लाह यार शहाबा सरकार दी दीद भी करते ने अपनी ईद भी करते ने क्या खूबसूरत नज़ारा होना सामने आमना दा चंद होना ते सामने सितारे होने हुजूर दे प्यारे होने सजनों तवज्जो करना हुण सहाबा सरकार दी दीद कर रहे ने आओ नबी दे गुलामों तवज्जो करे आज सहाबा किराम नबी दी दीद करदे ने नाले कहंदे होने ने ए तन मेरा जे चशे माया वे चश्मा एक खोला एक जा हो इतना बिठया शफेर नहीं आवे और अगेरे जा हो सोनेदा दीदार मेरा सानो लख करोड़ा है जा हो हज़रात दी वकार सहाबा नबी दी बारगाह च बैठे हुए ने मेरे नबी दा एक गुलाम खड़ा होया है सोनिया मल्लैल दिया जुल्फा वालिया हामीम दिया कुंडला वालिया यासीन दिया शेरे वालिया अलम नशरा दे सीने वालिया मल्लैल दिया जुल्फा वालिया माजाग दिया नैना वालिया सोनिया मन मोड़िया सोनिया इस वास्ते आशिक बोले आए सहाबा नबी दी दीद करदे होने ने अपनी ईदा करदे होने ने नाले कहने होने ने अल्लाह दे हबीब सारे जग दे ढोलना अल्लाह दे हबीब सारे जग दे ढोल ढोलना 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 अल्लाह दे हबीब सारे जगे दे ढोलना तेरे जिया सोना सोना ए तेरे जिया मिठा मिठा
کسے بھی نہیں بولنا اللہ دے حبیب سارے سنیو صحابی رسول اٹھ کے کھڑا ہویا ہے عرض گزار ہویا ہے آمنہ دیا چنہ سونیا ایک سوال کرنا چاہنا تیرے میرے نبی نے فرمایا پوچھو کی پوچھنا ہے صحابی رسول آخد ہے سونیا شانو علم کیویں ہونا ہے اللہ راضی کے ناراض شانو کدوں علم ہونا ہے میرا اللہ اس ویلے میرے تے راضی ہے یا اس ویلے میرے تے ناراض سنیو دل تے ہاتھ رکھ کے گل سنے آج آمینہ دلال نے لب کھولے رحمت موتی رولے فرمایا صحابہ سن لو جڑا بندہ چاہتا ہے مینوں علم ہوئے اللہ راضی ہے کہ ناراض سونیا کی کریے فرمایا صبح صبح اٹھ کے اپنے بڑھنے باپ دا چہرہ ویکھ لے جے ابا راضی سمجھی اللہ تیرے تے راضی ہے فرمایا جے تیرا ابا تیرے تے راضی ہے سمجھی عرشہ والا خدا بھی تیرے تے راضی ہے نوجوانا ہاتھ جوڑ کے تلا پانا ہے اوے بڑھڑے باپ نو نہ ستایا کر بڑھڑی ماں نو نہ رلایا کر اوے اللہ دی عزت دی قسم ہے ساری جنت ماں دے قدماں تھلے ہوئے ساری جنت ماں دے پیراں تھلے ہوئے اٹھاؤ قرآن اوے مولوی دے سر تے رکھ کے پوچھو اوے ماں دی جنت کچھے وے آلہ حضرت دا نوکر ہویا انہیں ایک کوئی جواب دینا ہے جہان آلیو بچیاں دی جنت ماں دے پیران چلنے پر ماں دی جنت ساڑے بابے دی رضا وچ اج بلنا بابا ویڑے موجود ہوئے جوان پترانوں قدر کوئی نہیں ہوندی چٹی داڑی والا بابا بغیر موجود ہوئے انہوں جوان قدر کوئی نہیں کر دے پر ایک ویلا تینوں تیرا باپ نظر نہیں آنا تیرے ویڑے جو تیرا بابا نظر ہی نہیں آنا سجنا اج باپ پتر نو روک دائے چنگی مندی تھان تو ٹھاک دائے پر بے کعبہ دی قسم ہے انہوں جوان پتر ناراض ہونا ہے آندا بابا ہر ویلے مینوں روکنا ہے ہر ویلے مینوں ٹوکنا ہے مینوں نہ روکیا کر میں جوان ہو گیا اللہ دی عزت دی قسم ہے اج دا نوجوان اپنے بڑھنے باپ نو سمجھانا ہے میں آکھیا سجنا اوے اس باپ نو سمجھانا ہے جس باپ نے انگلی تو نپ کے ٹرنا سکھایا ہے جس باپ نے اپنی جوانی دا عرق نکال کے تینوں جوان کیتا ہے اور اج باپ دی قدر نہیں کرے گا ایک دن آنے تیرا بابا وینے چ موجود نہیں آنا تیرا باپ تینوں منجی تے نظر نہیں آئے گا تیرا باپ تیرے وینے چ نہیں نظر آئے گا پھر جوان پترا تاڑا مار مار کے رونے اور کہنا لوگو کاش میرا بابا ہوندا کاش میرا باپ ہوندا مینوں روکدا ادھی رات ویلے میرا انتظار کردا اج باپ انتظار کردا ہے لیکن پتر نو چنگا نہیں لگدا لیکن سجنا ایک
ایک دن آنا تیرا باپ کوئی نہیں آنا تینوں اڈیکن والا کوئی نہیں آنا پھر پترا نے تانا مار مار کے رونا ہے پھر اساں پوچھنا ہے بچیا اے روندا کیوں ہے انہیں رو کے کہنا ہے اے میرا بابا ٹر گیا ہے میرا باپ مینوں جدائی دے گیا ہے اس واسطے کھڑی دے تاجدار نے بولے آئے فرمان دے ستانا باغی اے بولے بول بولے ستانا باغی سجنا اے بولے بول بولے تے ستانا باغ بہارا سدانا ماپے اے حسن جوانی اے سدانا شوبت یارا اج باپ ویڑے چ موجود ہوئے پتر نو قدر کوئی نہیں ہوندی آندا ابا تو روکدا رہنا ہے میں کہا ایک دن ہونا تینوں ابا روکن والا کوئی نظر نہیں آئے گا پھر عید دا دن بھی ہونا تے پتر قبرستان ال جاندے نظر آندے نے میں کہا کتے چلے آندا باپ نو دکھڑے سنان چلاں کاش میرا بابا موجود ہوندا حضور نہیں شنائے لوگ باپ نو منڈی وچ ہوندے سن حضور آئے پر میں خبردار ہے باپ نو کچھ نہ آکھیا جے تہاڈا باپ جنت دا دروازہ بن کے آیا ہے فرمایا جہان والے ہو جڑا چاہندا ہے میرے تے میرا اللہ راضی ہو جائے فرمایا چٹی داڑھی والے ابے نو راضی کر مصطفیٰ دا خدا تیرے تے راضی ہو جائے گا اپنے باپ نو راضی کر اج غلامی رسول اچ موت قبول ہے پر برڑے باپ دی تابعداری قبول کوئی نہ سجنا توجہ کر اج اسی نعرہ مار دے غلامی رسول اچ موت قبول ہے پر بہنا دا حق دینا قبول کوئی نہ سرکار مدینہ تشریف لے گئے توجہ کرنا بھائی میرے نبی نے صحابہ بھیجے فرمایا صحابہ جو جہاد کر کے آؤ طائف دا 600 بندہ سرکار دے صحابہ نے قیدی بنایا کتنا بولو 600 کتنے قیدی 600 طائف دا رہن والا حضور دے صحابہ نے انہوں نے قیدی بنا کے مدینے لے گئے یار باویں قیدی شن پر ہے تو مدینے قیدی لے گئے صحابہ بنا کے طائف دا 600 نوجوان اچھا انہاں نوجوانہ حضرت حلیمہ پاک دے دیور دا بیٹا بھی سی انہاں قیدیاں حضرت حلیمہ دی دیرانی دا بیٹا تے او ہن سویرے بھی روئے تے دوپہر نو بھی روئے تے شام نو بھی روئے تے آکھے خورے میرے پتر نے روٹی بھی کھا دی ہے کہ کوئی نہ اج ماں نو بڑی فکر ہوندی ہے باپ نو بڑی فکر ہوندی ہے پر اولاد وڈی ہو جائے نہ اباں دی فکر کر دے نے نہ ابے دی فکر کر دے ماں روندی ہے کہ میرے پتر قیدی ہو گیا پتہ نہیں روٹی بھی کھاندا ہونا ہے کہ نہ کھورے کیڑے حال وچ ہونا ہے ہن ماں صبح بھی روے دوپہر نو بھی روے حضرت شیمہ حضرت حلیمہ سعدیہ دی بیٹی نے تے انہاں پوچھیا چاچی جی کون لے گیا میرے بھرا نو کون لے گیا میرے کزن نو تے او کہن لگیاں شیمہ مدینے دے رہن والے نے محمد نام ہے صلی اللہ علیہ وسلم محمد نام ہے انہاں دے غلام آئے سن تے 600 بندہ لے گئے نے وچے میرا پتر ٹر گیا کھورے کیڑے حال وچ ہونا ہے جدوں نام سنیا نا محمد سارے کو صلی اللہ نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے دلوں کے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے حضرت حلیمہ دی بیٹی نے سنیا محمد آندھی نے چاچی ایک وارا نام پھیر لیں صلی اللہ علیہ وسلم ایک وارا پھیر انہاں نام لیا چاچی ایک وارا پھیر لیں
جدو چاچی جان نے 2-4 بار نہ لے لیا نا تے حضرت شیمہ آندیاں نے گھبراؤ نہیں میں ہونا ہی اپنے ویر نو چھڑا لے ہونی اے میری گل ویر سنن اپنیاں پیڑاں نو سامنے رکھ کے توجہ کرنا حضرت شیمہ ٹری طائف تو مدینے آئی تے سرکار دے صحابہ پہرے داری پہ کرن تے ڈاچی تے بیٹھی مائی تے آ کے اتے بہ کے آندیے او پہرے دارو چھتی کرو جاؤ سونے نو دسو سونے نو بلاؤ تے نالے نام لوے محمد صلی اللہ علیہ وسلم نو بلاؤ صحابہ حضرت بلال پاک راوی نے اس روایت دے فرماندے نے اسی حیران اے بی بی کون ہے جڑی اتنی بے تکلفی دے نال سرکار دا نام پی لیندی ہے تے اگے ہو کے اندنے بی بی اسی بلا لینے ہاں پر نام ساڑے محبوب دا ادب نال لے نالے او فرمان نہیں بلاؤ چھتی کرو تے کی دسیے حضرت شیمہ آندیاں نے جا کے دسو طائف تو شیمہ آئیے نبی دیو غلام موجودوں بلال پاک سرکار دی بارگاہ حاضر ہوئے نے سونے ایک بڑی مائی آئی ہے نام شیمہ دس رہی ہے آندھی ہے سونے نو بلاو پیڑا والے ہو ذرا دھیان دے نال گل سنے آج جدو میری سرکار نو علم ہویا ہے مینوں کھڈاؤن والی میری مشیر آئی ہے سرکار چھتی دے نال باہر آئے نے ہن ذرا منظر سامنے رکھ کے گل سنے آج حضور باہر آ گئے مائی ڈاچی تے بیٹھی ہوئی ہے سرکار نے آ کے مائی نو تھلے نہیں لایا بلکہ ڈاچی دیا مہارا پھڑیاں نے اگے اگے ہو کے سرکار ٹر پینے ڈاچی نو نال لے کے ٹرے نے فرمایا پینے آ ویڑے چلیے باقی گلنا ویڑے ہوڑیا مشیرہ آویڑے چلنے باقی گلنا ویڑے ہوڑگی سرکار اپنی مشیر نو لے کے نال آئے نے کالی کملی نو بھی چھا دیتا ہے آندھنے پیڑا آ بیجا بیجا حضرت شیمہ نے کالی کملی نو چکے آئے چمکے شینے لایا ہے آندھیاں نے سونے تیری شان ورال ورائے سونے مدینے والے سونے تیرا شان آلائے سونے تیرا مقام آلائے تیرا مرتبہ آلائے کملی والے تسی اتنی محبت فرما رہے ہو سونے آپ دی مہربانی مائی بے کے سرکار دی ناتا پڑی جا رہی ہے نالے حضور دا چہرہ ویکھ دی ہے سرکار دے نقصان چم دی ہے بول کے آندی ہے ودھا مکھڑا واللیل زلف مازاغ تک جلا سبحان اللہ کہہ سکتے یار میرے نبی دا حسن و جمال بچپن ویکھے آئی اور جوانی دے عالم جمائی ویکھے آخری کہ ودھا مکھڑا واللیل زلف ودھا مکھڑا واللیل زلف کجلا پائے سارے ہوئی آنکھ دینے وہاں رب نے یار بڑا اللہ اکبر کبیرہ آندھی سونے مہربانی فرمائیے اتنا پیار فرما رہے ہو حضرات ویر تے ہمشیر دوران کنیاں گلاں ہوئیاں نے
کتب دے اندر لکھے ہیں کدے سرکار فرماندے نے بہنا او بچپن والی گل یاد ہے کدے ہمشیر آندی سونیا فلانا ویلا یاد ہے سونیا فلانا ویلا یاد سرکار اپنی بہن دے نال گلاں کردے نے صحابہ کہندے نے لوگو انج لگدا اے جویں دوواں بہناں تے بھرانوں ساری کائنات غافل ہو گئے نے عزیزان من بچپن چ گم ہو گئے نے حضور اپنی ہمشیر دے نال بچپن دیاں گلاں کردے نے ہمشیر سرکار دے نال بچپن دیاں یاداں تازہ کردیاں نے بہناں والےو اپنی بہناں دا حق دینا نہیں تے میلاد والے نے راضی نہیں ہونا بہناں والےو اپنی بہناں دا خیال رکھے آج نہیں تے میلاد والے نے میلاد قبول نہیں فرمانا سنیو اے اپنے باپ نو راضی کرنا نہیں تے تیرا منایا میلاد قبول نہیں ہونا اے اپنی ماں دے قدم چمنا نہیں تے تیرا منایا میلاد قبول نہیں ہونا اپنی ہمشیراں دا حق دینا اور نہیں تے میلاد والے نے راضی نہیں ہونا سنیو بہناں مسکین نہ ہوندیاں نے بہناں پردیس نہ ہوندیاں نے اللہ دی عزت دی قسم ہے اور ساری زندگی اپنے بندے دیاں گلاں سہندیاں نے اپنی ساس دیاں گلاں برداشت کردیاں نے اپنے سورے دیاں گلاں سندیاں نے لیکن بھراواں دی عزت انگلی نہیں اٹھان دیندیاں کوئی گل کرے رو کے آندیاں نے مینوں جو کہنا کہہ لو خبردار میرے ویر نو کچھ نہ کہنا خبردار میرے ویرانوں کچھ نہ آکھے آج خبردار میرے ویر بارے کوئی گل نہ کرے ایسے واسطے کھڑی دے شہنشاہ بولے نے فرمانے نے دیاں لئی اے پردے شویں بابل انہاں پتراں لئی جاگیراں چپ رہنا اے موہ کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں سنیو باپ بیٹی نو ودیا کر دے بول کے آندے دھیے ہن تیرا لاشا آنا چاہیے خبردار کدے رسک نہ آوے ساری زندگی باپ دی عزت تے پیرا دینی ساری زندگی ویراں دی عزت تے پیرا دینی اللہ دی عزت دی قسم صحابہ کہندے نے لوگو سرکار اپنی مشیر نال گلاں کردے نے کدے مشیر سرکار دا متھا چومدی کدے مشیر سرکار دا متھا چومدی کدے سرکار دے ہاتھ چومدی کدے سرکار دے رخسار چومدی گلاں کردیاں کردیاں تیرے میرے نبی نے فرمایا ہے ہمشیرہ کیویں آنا بول کے آنے نے سونے آپ دے غلام ایک قیدی بنا کے 600 بندہ لے کے آئے نے انہاں قیدیاں اندر میرے چاچے دا پتر او دی ماں پتر نو یاد کر کے بڑا روندی سنیو تیرے میرے نبی نے فرمایا ہے صحابہ اے چھتی کرو میری ہمشیر لا ویر لے کے آؤ میری ہمشیر دا ویر لے کے آؤ ہن جدوں ویر لے کے آیا ہے فرمایا بہنا اے ویر لے جا
نبی دیو غلامو جدو ہمشیر ویر لے کے ٹر پئی سرکار نے مگروں آواز دیتی فرمایا ہمشیرہ ہن رک جا 599 بندہ بھی نال لے دی جا سونیا میں تے ایک چھڑانا ہی تسی 600 آزاد کر دے ہو فرمایا بھی ہمشیرہ ایک تیرے کہن تے چھڑیا ہے 599 تیرے آن دی وجہ تو چھڑیا مرحبا توجہ ہے بھائی توجہ فرمایا 600 دا 600 ہی لے جا میرے استاد گرامی پیر سید فیض الحسن شاہ صاحب فرماندے نے جے ویر پیسے لے کے راضی ہوندہ ہے تو ویران تو پیسے بہتے چنگے ہوندے وہ بول دے نہیں یار فرمایا جے ویر پلاٹ لے کے راضی ہوندہ ہے ایک پلاٹ کی سارا قلعہ ہی دے دے پراواں تو زمینہ پیاریاں ہوندیاں کدے پینا تو بھی کوئی جداداں پیاریاں ہوندیاں سرکار فرما ایک تیرے کین تے چھڑیا 599 تیرے آن دے وجہ تو چھڑیا ہن ایک سچی گل دسو 600 بندہ مائی چھڑا کے ٹر پئی کیوں کہ اے میری بہن ہے تے پینا کدے خالی نہیں جاندیاں سرکار نے 600 بندہ چھڑیا نا اور ادھر میرے ال ویکھو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگے ہو کے مائی ڈاچی تے بہ گئی 600 بندہ لے کے ٹر پئی تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مرید مصطفیٰ مراد مصطفیٰ طالب مصطفیٰ مطلوب مصطفیٰ حضور دا سونا صحابی اگے ہو کے آندھنے سونا اجازت ہوئے تے ماں جی اور انال گل کر لئیے سبحان اللہ یار سونا جے اجازت دو تے اممہ اور انال گل کر لئیے پر میں عمر کر لے گل کی کرنی ہے عمر پاک اگے ہوئے نظرہ ادبن جھکا کے آندھنے اممہ ایک گل تے دس سبحان اللہ بڑی ہولی ہے یار جی میرے نبی دا یار کی آندہ ہے میرے ویر دیا یارہ کی آندہ ہے آندہ نے اممہ بچپانے جڑی لوری سناندے سونا میرے نبی نو ایک وارا آج عمر نو لوری سنا دے آج صحابہ بھی کھلوتے حضرت تشیمہ آندیاں نے عمر کی آنا ہے حضرت عمر آندے نے ایک بارا لوری سنا جڑی حضور نو بچپنے سنا دے ہوندے ہو سبحان اللہ یار عزیزان من سامنے نبیان دا تاجدارے ادھر مائی اپنے امشیر دا اپنے ویر دا چہرہ ویکھ دیئے سرکار دا حسن و جمال ویکھ دیئے حضور دے صحابہ کھلوتے نے ایک عجیب دیا منظر بن گیا ہے جنتیاں ہورامی پردے ہٹا کے تقدیاں ہونیاں نے آسمان دے فرشتے بھی پردے ہٹا کے ویکھ دے ہونے نے کہ مائی نے آج بچپن یاد کرا دینا ہے عزیزان من مائی ڈاچی تے بہ گئی ہے آدھیے یا عمر سن لو جدوں سونا ساڑے ویڑے ٹرنا شروع کیتا ہے میں پیچھے پیچھے ہونا سونے نے اگے ہونا تو میں تلا مار دیا ہونا کہ باقیاں چالا والیا باقیاں چالا والیا سونا باقیاں چالا والیا ہولی ہولی قدم ٹکایا کہ باقیاں چالا والیا باقیاں چالا والیا ہولی ہولی قدم ٹکایا کہ ہاتھ اٹھا کے یار لہرا کے پوری جس لے کے یار اللہ کرے جڑا بندہ ہاتھ اٹھائے
اللہ اس ہاتھ نو کسے کمینے دا محتاج نہ فرمائے ہاتھ اٹھا کے یار باقیاں چالا والیا سونا باقیاں چالا والیا ماہی باقی چالا والیا ہولی ہولی قدم ٹکایا اے باقیاں چالا والیا سونا باقی چالا والیا ہولی ہولی قدم ٹکایا یار ماحول بڑھ جائے ہاتھ جا کے باقیاں چالا والیا سونا باقیاں چالا والیا ہولی ہولی قدم ٹکایا اے باقیاں چالا والیا سونا باقی چالا والیا ذرا ہولی ہولی قدم ٹکایا اے گود میری وچ کھیڈ لے سونا گود میری وچ کھیڈ لے مایا گود میری وچ کھیڈ لے گود میری وچ کھیڈ لے گود میری وچ کھیڈ لے سونا گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا اے چنے جوانی خیر دی تینوں نظر نہ لگے خیر دی سونا چنے جوانی خیر دی تینوں نظر نہ لگے خیر دی مایا چنے جوانی خیر دی تینوں نظر نہ لگے خیر دی کالی کملی اوڑھ کے مایا کالی کملی اوڑھ کے اپنا چہرہ لکایا کر باقی چالا والیا سونا باقی چالا والیا ہولی ہولی قدم ٹکایا کر حضور اپنی ہمشیر دے کہن تے 600 بندہ چھڑ چھڑیا آج اسی ہمشیر دے کہن تے 2 مرلے چھڑن نہیں راضی تو جو ہے کہ نا بھائی آج اسی پہنا دے کہن تے 2 مرلے چھڑن نہیں راضی سچی دسیوں سجنا ایک گل اتھے ہاتھ رکھ کے جواب دینا ناراض بھی نہ ہونا میں ممبر تے بیٹھا بھئی گل سنو میں واضح کردہ میں کدے کسی نو سامنے رکھ کے تنقید نہیں کردہ کوشش ہوندی ہے اصلاح ہوئے ایک گل دسو میرے کل بندے ہوندے نے حضرت صاحب علامہ صاحب پیر صاحب سانو نا بہنا نے لکھ دیتا ہے ساڈا حصہ تہاڈا بھئی سنیا نا تساں کیوں قبلہ قاضی صاحب بندے ہوندے نے حضرت صاحب ساڑیاں پینا نے سانو ساڑا حق پینا حق لکھ دیتا ہے کدے اے سنیا کہ پراما پینا نے حق لکھ دیتا ہوئے اور میں کیا پینا نے کیوں لکھ دیتا ہے آندا جی اپنی خوشی اچھی خوش ہو کیوں نہیں کہ میں خوشی نال سارا حصہ پرانو دیتا ہے میں کیا ساریاں خوشیاں پینانو چڑھ دیا نے کدے پرانو بھی ہیں جدی خوشی چڑھے آکے پینے آج میں بڑا خوش ہوں جہاں سارا مکان تیرا ہی کدے پرامانو چاہ چڑھے اے سارے چاہ پینانو ہی چڑھ دیں ساریاں خوشیاں پینانو ہی چڑھ دیا نے اللہ دی عزت دی قسم اور سنیو یہ پینا خوشی نال نہیں دن دیا صرف اس گال لئی حصہ دن دیا نے کہ جس ویڑے میں پیدا ہوئیاں کدھر ابے دا ویڑا نہ چھوٹ جائے جس ویڑے میں کھیل دی رہی ہوں ویڑا نہ کدھر چھوٹ جائے میں پراواں تو جدا نہ ہوا میرے ویر بڑے سونے تے میں کدھر مانگ لیا ہو سکتا میں نو پرامت تھا ہی نہ لان اس گل تو آکے اندنے ویرا سب کچھ تو للہ پر میں نو ملدہ رہا میں نو ملدہ رہا سنیو ایک بابے دے 4 پتر تے 4 کمانا لے تے او بیوہ پہن دا بندہ بھی فوت ہو گیا پتر بھی ہو دے چھوٹے کتنا چنگا ہو گیا کیوں پہنے میرے پتر خیر صلاح سیانے ہو گئے نے کماندے نے باہر دے ملک سیٹل ہو گئے نے کاروبار بڑا تگڑا ہے انج کرے میرا حصہ توں رکھ لے کدے پراما کیتا کوئی نہیں کیتا لیکن کچھ نہیں نہ کر دے چنگا دیاڑا ہوئے جا کے او دے گھر سر تے ہاتھ رکھیا کر اگلے نو پتہ ہوئے دے سائیں جیوں دے نے
اودا بے شک کچھ نہ کرو لیکن او دے مگر جا کے اودا خیال رکھیا کرو اودا قرآن دے مطابق جو حق بندا دیو قبر چ پترا نے نال نہیں جانا قبر چ آمنا دے لال نہیں ہونا ساری زندگی جنہ پتران لئی بندہ کماندہ رہا رات دن نہ ویکھی انہاں پتران بھی مٹی پا کے آ جانا ہی پر مدینے والے نے آنا ایسے واسطے سجنوں بوٹے شاہ بولے نے گجرات دا رہن والا بوٹا بولے آئے فرماندے نے جڑے کہندے شمران گے نال تیرے اجیونا بھی بازیاں ترس دے دید نو دن راتی اجیونا بھی ٹولیاں باریاں نی جد باغ چ خزانے وال کھولے پنچھی اڑ گے مار اڈاریا نے محمد بوٹیا اے جھوٹائی جگ سارا کملی والدیاں سچیاں کسے نال نہیں جانا شائیاں قبر چونا سرکار نے قبر چونا ہے پھر جدو حضور قبر چون گے کیڑیاں نظرہ نال سرکار دے سامنے حاضر ہوواں گے جڑی زندگی گزر گئی سو گزر گئی جڑی ہے وے انہوں ضائع نہ کر انہوں ضائع نہ کر سرکار دے بوئے آ جاؤ سبحان اللہ سرکار دے بوئے آ جاؤ تو پھر لبڑا کیے آخری بات کر کے میں توڑی جان چھڑوں ہاں جدو سرکار دے بوئے آ جانا ہے تو پھر لبڑا کیے سبحان اللہ یار جدو سرکار دے دوارے آ جاواں گے لبے گا کی حشر دا میدان ہونا ہے آج لو ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانیں گے قیامت میں تو مان گیا اور عشق مصطفیٰ کی ایک شمع جلا لو دل میں بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا آج سرکار دے بوئے آ جاؤ تے سرکار دے دوارے آ کے کرنا کیے ترلائی مار سکنے ترلائی مارنا ہے کچھ بیلی آندھنے اسی بوا کھڑکانے ہیں کھلدا نہیں بلے شاہ تو کسے پوچھا کہ بلے یار دا دروازہ کھڑکانا تے کھلدا نہیں فرمایا آواز ہوندی ہے کہ بلے شاہ آواز ہوندی ہے فرمایا کی آندھا جی میں بوا کھڑکانا اندروں آواز ہوندی ہے کون ہے فرمایا تو کی جواب دینا ہے آندھا جی میں آنا میں کی آندھا میں بلے شاہ فرمایا مڑ انج بوا تھوڑی کھلنا ہے آج دروازہ کھڑکاویں یار پوچھے کون ہے آنکھیں تو ہی ہیں او بولو لالے ہو یار اندروں پوچھے کون ہے تے آنکھیں اچھا جنہیں ساری زندگی آنکھیں نا تو ہی ہیں میں اشارہ تنگل کرنا جنہیں ساری زندگی آکھیا ایک منٹ مڈے آبادت پیسے سٹی بہ جائے تھے جنہیں ساری زندگی آکھیا نا تو ہی ہیں لبدہ کیے فرمایا ابو بکر دنیا تو ٹور چل رہا ہے علی لاشا لے کے سرکار دے بوئے تے ہونا پھر آکے سلام عرض کرنا
بوا آپ کھل جے تے اندر دفنا دینا علی ابو بکر نو لے کے نبی دے بوے تے آئے نے سرکار دے غلام دا جنازہ آیا سونا ابو بکر آیا فرمایا دروازہ بھی آپ کھل گیا فرمایا یار نو یار نال ملا دیو میں یہاں بلے شان دے نا پھلاں دا تو عطر بنا عطر دا کڑ دریا دریا وچ غوطے لا مچھیاں وانگ تاریاں لا پھر بھی تیری بو نہیں مکنی پہلوں اپنی میں مکا سرکار دے بوئے ہونا ہے تے کرنا کی ہے ترلا مارنا ہے سرکار دی بارگاہ جا کے آکھنا ہے کھلے بوئے ویکھ کے تیرے دوارے آگئے بھائی سرکار دی بارگاہ جا کے ترلا مارنا ہے پھر ویکھنا کی میں کرم نوازیاں ہونیاں دے عزیزان من محبت دے نال کہنا ہے رات نو اٹھ کے سرکار تے درود و سلام پڑھ کے سرکار دی بارگاہ وچ ترلا مارنا ہے کہ کھل بوئے ویکھ کے تیرے دوارے آگئے مل کے پڑھ لو ہو سکتا کوئی منظور نظر ہوئے وہ دے منہ لفظ نکل جان تے سارے دا بیڑا پار ہو جائے یار آنکھوں نہ یارو کھل بوئے ویکھ کے تیرے دوارے آگئے تیرے دوارے آگئے غمانو جان دے غمات مارے حشر دا دیارہ ہوڑے رب جلال جو ہونا ہے ہر بندہ اپنے پسینے جو شراب ہو رونا ہے منن والے نہ منن والے حضرت آدم دے کول ہونے نے یا ابو البشر تسی مسجود ملائکہ ابو البشر بڑے پریشان ہے رب دی بارگاہ وچ دعا کرو مقام میزان تے سلسلہ چھتی دے نال شروع ہوئے سجنا حضرت آدم پاک نے فرمانا ہے اذهبوا الى غیری پھر بندے حضرت نوح کو لے آنگے پھر بندے حضرت ابراہیم کو لے آنگے عزیزان من سارے نبیوں کو ہوندے حضرت عیسیٰ دے کول جانے جا کے کہنے یا عیسیٰ یا روح اللہ اللہ جلالی چے تسی مہربانی کرو اشی شاریہ کل ہو کے آئے حضرت عیسیٰ پاک نے کہنے آنے والے نہیں کہنا کسے اور کو لے جاؤ آؤ میں تنو دشا اوش دوارے دا پتا جتھے جڑا جاندہ ہے جتھے جدو جاندہ ہے خالی آندہ کوئی نہیں جھولیاں بھر کے آندہ جتھے جڑا جانا ہے جدو جانا ہے جھولیاں بھر کے آنا ہے اور حضرت عیسیٰ اگے آنے نے حضرت موسیٰ اگے آنے نے آدم تا عیسیٰ سارے نبی آنے گے غوث بھی نال آنے نے کتب بھی نال آنے نے ابدال بھی نال آنے نے نبی ولی سارے آنے گے اور منن والے بھی اگے آنے نے نا منن والے بھی آنے نے میلاد منان والے بھی آنے نے میلاد نا منان والے بھی آنے نے حضور دی بارگاہ
وچ آ جان گے سارے سرکار دی بارگاہ وچ آن گے آ کے سارے نے تلا مارنا ہے سونیا تیبہ والیا گل تیرے تے مکنی سبحان اللہ سونے غریب آگے مسکین آگے پھر سارے کہنا اور پاس جو نبی نے کہنا نہیں ہون آ جو گئے ہو نبی سجدے جو سر رکھ کے کہنا مالک ہون آ جو گئے نے مہربانی فرما رب آکھے گا سونے ایک وارا سر سجدے تو چاہ جی میں آکھے گا تیرا رب ہمیں ہی کردہ جائے گا اسی سنی محفلہ ملاد سجا کے حضور دی شان سنا کے کہنا یہی چاہتے ہیں جانے من اوتھے جو جانے آج ہی آ جا اوتھے جو جانے آج ہی آ جا آج ہی آ جا تے پھر سنیہ والا عقیدہ بنا لے جی میں سنی محفل سجا کے یارانے طریقت نو بلا کے شونڈ بھی اپنا لگا کے مرچہ تے مرچہ لا کے گلیاں جلوس دیاں محفلہ سجا کے جیڑا نارا سنی مار دینے آج تو بھی مار لے اتھے تے مارنا ہی پینا نا آج ہی عادت بنا لے تے ایک کوئی گل کریا کر تیرا کھاوا میں تیرے کی گاوایا رسول اللہ تیرا کھاوا ہاتھ جا کے یار محبت نال مل کے پڑھ لو تیرا کھاوا میں تیرے گیت گاوایا رسول اللہ تیرا میلا کیوں نہ منایا وما ارسلناک الا رحمت للعالمین تیرا میلاد میں کیوں نہ منایا یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا تیرا میلاد میں کیوں نہ منایا میرے دوستان نے محفل سجائی ہے پوری بستی نو دعوت فرمائی ہے لنگر دا خوب اہتمام فرمایا ہے اپنے یارانوں بلا کے ایک کوئی صدا مار رہے آئے سونیا جے شیخ سادی تے کرم ہو سکتا ہے جے امام بشیری تے کرم ہو سکتا ہے جے اویس کرنی تے کرم ہو سکتا ہے سونیا جے علم و دین تے کرم ہو سکتا ہے جے قاضی ممتاز قادری تے کرم ہو سکتا ہے جے دولتہ تو مزور بابا خاتم رضوی تے کرم ہو سکتا ہے سونیا اشی بھی یہی عقیدہ لے کے بیٹھے ہوئے یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغ سجنوں حضور دی
बारगाह च कल जाना ही है। अज ही सरकार दे बूहे ते आ जाइए, अज ही हुजूर दी बारगाह अज ही हुजूर दी बारगाह च हाजिर हो जाइए। अज अगर सरकार दे बूहे ते आ जाएंगे ना, यकीन जानो फिर कब्र च जावांगे, सरकार फरमानगे फरिश्ते परा हो जाओ, मेरा गुलाम आ गया, परा हो जाओ फरिश्ते, मेरा गुलाम आ गया। हशर दे दिहाड़े अज हाथ चाह के सरकार लिए बोलिया कर, हशर दा दिहाड़ा होना है, मैदान मैशर होना है, जदों आवांगे ना सरकार फरमानगे फरिश्ते इन्हां नूं आउण दिओ ना, मेरे गुलाम आ गया, इन्हां नूं आउण दिओ। ओ यारो एक गल ते दसो, ओ किसे दा थानेदार यार होवे ते उन्हों एक दिन रोटी खवाई होवे ते ओ भी किधरे नाका लगा होवे, आंदा इन्हों जान दे अपने, की आंदा इन्हों जान दिओ, ये यार है मेरा, इन्हों जान दिओ। मैं क्या थानेदार दी यारी दा भरोसा कोई नहीं, कोई बैठा ते नाराज ना होवे, डर भी होंदा जालमा तो। एक ने अज मैनू घेर लिया मोटरवे ते। अच्छा रब दी कुदरत, मैं फकीर जे बंदा, मेरी जेब 1200 ते आंदा 2000 दा चलान। मैं भाई 2000 नहीं मेरे को 1200 है, आंदा मैं की करा, मैनू 2000 ही चाहिए। ते छोटा मेरे नाल ही, मैं पुत्र हो सकता बुढ़ी नूं आके आया होवे, अज इन्हें लैके ही आने ते ओ मैं जायज़ कैश वेख्या 800 है सी ते 1200 दे के ते 800 नूं दिता। हुण मोटरवे तो लाना कि मैं 160 उन्हां भी लैना है। जो टूल प्लाजे ते गया, मैं जे पैसे ना होण गुजारा हो जाएगा। उन्हें आख्या मौलवी साहब कोई नहीं होना। मैं आख्या चलो इंज करो, तुसीं एक नात सुन लो। उन्हें आख्या जी इत्थे काम हो नहीं चलता, पैसे ही लगने ने। की लगना भाई, जालमा ने 2000 उधरों लिया, 160 उन्हें होर ले, ओ खोरे डैशबोर्ड पे सन ते मुंडे ने कट्ठे कुट्ठे करके ते उन्होंने दिते ते असां जान छड़ाई। कदे कदे जालिम इंज दे भी टक्कर जांदे, उंज ना इन्हां दी यारी चंगी जे, समझो कि नहीं। इस वास्ते जरा हाथ हौला रखा करो, यारी रानी है ते आमना दे लाल ना ला। सरकार दी गुलामी च आ जाओ भैया, उत्थे सत्ते ही खैरा ने, उत्थे कदे लॉस नहीं होना, उत्थे फायदा ही फायदा। तो जो है मैं आख्या अज इत्थे आखेगा ना सरकार की आमद मरहबा, हशर दे दिहाड़े नबी फरमाना है इन्हों आउण दिओ ना, मेरा गुलाम आ गया, इन्हों आउण दिओ। मैं आख्या दुनियादार अपना एहसान, हल जज़ाउल एहसान इल्लल एहसान, एहसान दा बदला एहसान होंदा है। तो अज नबी नूं याद करें, हशर दे दिहाड़े नबी नहीं फरमानगे मेरा गुलाम आ गया। जो है मैं अपने बेटे की एक गल पूरी कर देना छेती दे नाल। नबी दा दादा काबे दा तवाफ करके रात नूं सुत्ता, उच्चे लंबे कद वाला एक बाबा आया, सोहनी दाढ़ी, सोहना इमामा, सोहनी पगड़ी। बाबा आंदा मक्के दे सरदारा छेती कर उठ ते मदीने जा, पुत्र अब्दुल्ला नूं दूल्हा बना। ते उत्थे एक बीबी है ना जिदा आमीना है, वहां बिन अब्दे मनाफ दी बेटी आ, ओदे नाल ओदा निकाह कर दे। नबी दा दादा उठया, पुत्र नूं दूल्हा बनाया, यारां नूं नाल लिया, मक्के दे चौधरीआं नूं नाल लिया, बरात टुर पई मदीने नूं। तो जो है कि ना भैया सच्ची दसो, ओ भैया नूर मुस्तफा दा अमीन जदों लाड़ा बनिया होना है, अजकल दा वीर लाड़ा बने पैणा आंदियां ने क्या रूप चढ़िया मेरे वीर नूं, मामा आंदियां ने क्या बात है मेरा पुत्र बड़ा सोहना पिया लगदा है। और सच्ची दसो जिहदे मत्थे च मुहम्मद दा नूर पिया लिशका मारदा होवे, ओ जनाब अब्दुल्ला पाक जदों दुल्हा बने होने ने, जन्नत दियां होरां भी तकदियां होणियां ने। रिवायात इत्थों तक आउंदा कई बीबियां अटैक हो गया ते फौत हो गई कि अज अब्दुल्ला दी शादी हो गई। इस कदर हसीन है तेरे मेरे नबी दा बेटा बाबा। दुल्हा बन के जदों आए ना मदीने, पूछया वहां बिन अब्दे मनाफ कौन है, उन्हें दसिया वो भी अगों मदीने दे सरदार है। दोवें सरदार आमने सामने बह गए। जदों बैठे ना नबी दे नानकियां पूछया दादकियां नूं किवें आए हो, फरमाया ए मेरा पुत्र अब्दुल्ला है, तुहाडी बेटी जवान है ते ए भी जवान है ते मैं रिश्ता लैके आया। फरमांदे ने कबूल है। की आंदे ने नबी दा दादा परो पंचायत दा बंदा ही उन्हें फरमाया बेटी दा रिश्ता देना होवे वीरां नाल मशवरा करीदा है, बीवी नूं पुछीदा है, बेटी नूं पुछीदा है। तो मैं गल कीती है तू फौरन ही हां कर छड्डी।
عزیزان من توجہ کرے آج نبی دا دادا بولے آئے میں ایک بار آکھیا بیٹی دا رشتہ دے دے تو فوراً ہاں کیوں کیتی ہے نبی دا نانا بولے آئے مکے دیا سردارا جیڑا بابا خواب چ آکے آمینہ دا دسدار آئے اوہی بابا میرے خواب چ آکے عبداللہ دا دسدار آئے اوہی بابا مینو عبداللہ دا دسدار آئے عزیزان من نکاح ہو گیا ہے نبی دی ماں دلہن بن گیا نے نبی دے بابا دلہا بن گئے نے اور برات جدو مدینے تو مکے آ رہی ہے سنیو اور توجہ دنال بات سنے آج اور نبی دی اماں جدو مکے آ گیا نے آندیاں نے لوگوں میں بڑی فخر کر دیا کہ اتھے بھی سرداراں دی بیٹیاں اتھے بھی سرداراں دے ویڑے آئی او بھی سردار نے اے بھی سردار نے پر میں جدوں اپنے سرتاج دا پہلی بارا چہرہ تکے آئے مقدر تے ناز کیتا پورے عرب بندے میرے عبداللہ نالوں ود کے سونا کوئی ہے نہیں سنیو وقت گزرتا رہا ہے کئی مہینے بعد نبی دا بابا شام نو ہجرت لے ٹرے آئے اپنا نبی دے غلاموں مال لے کے ٹرے آئے تجارت دی غرض نال ٹرے آئے مدینہ پہنچ کے آپ بیمار ہو گئے نے آپ اس بخار دی وجہ نال دنیا تو چلے گئے نے سنیو میں بہت اختصار نال بات پیا کرنا وا ادھر نبی دے دادے نو پتہ چلے آئے میرا جوان بیٹا کئی مہینے پہلا جنہیں شیرے بننے نے دنیا تو چلا گیا ہے نبی دا دادا روندا روندا ویڑے آیا ہے آکے نبی دی اماں دے سر تے ہاتھ رکھ دائے نبی دی اماں بولیاں بابا اج عجیب پیار پیا کرنا فرمایا آمینا پتر صبر کرے آجے تیرا سر دا شہی تیرے تو جدا ہو گیا نبی دی غلاموں نبی دی اماں بے ہوش ہو گیا جدو ہوش کرائی گئی نبی دی اماں جارو قطار روندیاں نے صبح بھی روندیاں نے دوپہر بھی روندیاں نے رات نو بھی روندیاں نے نالے آسمان وال نظرہ اٹھا کے آندیاں نے نیلی چھت دیا مالکا میں رج کے گلہ ہی نہیں کی تھیا میرا عبداللہ منو چھوڑ کے چلا گیا ہے مالکا میں تے آلے رج کے گلہ کی تھیا ہی کوئی نہیں یہی گل سوچ دیا نبی دی ماں سو جاندی ہے خواب اندر کدے حضرت آدم ہوندے نے کدے حضرت نوح ہوندے نے کدے حضرت ابراہیم ہوندے نے آکے اندر پترا میرا رویا نہ کہ تو بڑے شان والی ہے تیرے شکم اندر کوئی اور نہیں رب دا حبیب تیرے شکم اندر رب دا حبیب آیا ہے تو جگ دا طبیب آیا ہے سنیو میں اختصار نال بات مکمل کرنا چاہاں گا نبی جدو مایا منا دی گود چھے آئے نے حضور دی ماں نے سینے لایا ہے چہرے وچوں نور دیا لاٹا پئیاں نکل دیا نے رو پئیا نبی دا دادا کول آیا ہے آمینہ پتر سونا ہوئے ماں میں کہ راضی ہو جانے آنے تیرا پتر بڑا سونا ہے بڑی شان والا ہے بڑے مقام والا ہے رب دا حبیب بن کے آیا ہے پتر روندے کیوں آدھیا نے بابا روندی تاوا میرا عبداللہ کوئی نہیں رہا
میرے لال نو کھدون کون لے کے جائے گا انہوں کھدونے کون لے کے دوے گا شہرہ کون کران جائے گا جدو نبی دی اما نے سوال کیتا ہے حاطف غیب چوں آواز آئی ہے نبی دی ماں پریشان نہ کوئی اور نہیں رب دا حبیب ہے جدو میرے یار دے کھدونے دے دل کرنا ہے میں آسمان دے چننوں کھدونا بنا دیا آسمان دے چننوں کھدونا بنا دیا اگر میرے یار دا سیر کرنو جی کرے گا آمینہ پریشان نہ ہو میں لامکانت بلا کے جنت دیا سیرا کرا دیا گا سنیو جدوں شان نبی دا کتب دے اندر پڑھے آئے عاشقاں نے پڑھے آئے عاشقاں نے سنایا ہے نبی دے غلاماں نے سنے آئے پھر برملا ایک کوئی آواز کر دے گئے نے ایک کوئی گل کر دے گئے نے کہ دنیا تے آیا کوئی تیری نا نشان دا بولو نا یارو دنیا تے آیا کوئی تیری نا نشان دا میں لب کے لے آواں کتوں آج جا کے میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نام سجنوں حضور آ گئے دنیا وس پئی ساری کائنات نور و نور ہو گئی آج بھی میں عرض گزارا کہ جڑی زندگی گزر گئی سو گزر گئی جڑی ہے وے سرکار دے بوئے آ جاؤ سرکار دی غلامی اچ آ جاؤ کیونکہ ایک غلامی ایک ایسی غلامی ہے کہ جنہیں قبر اچ بھی کم ہونا ہے حشر اچ بھی کم ہونا ہے اور انشاءاللہ عز و جل دنیا اچ بھی حضور دی غلامی دا صدقہ سرکار نے کنڈ نہیں لگن دینی تو دعا ہے اللہ تعالیٰ میرے بھائیاں دا بدم سجانا قبول فرمائے آپ حضرات دا اتنی دیر بیٹھنا قبول فرما کے سب لئی بخشش دا ذریعہ بنائے وما علینا الا البلاغ المبین اٹھ کے کھڑے ہو جاؤ ایک شیر سلام دا اس بعد دعا مصطفیٰ جان رحمت تیرا کو سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام جن کے سجدے کو محراب باجو کی جن کے سجدے بموں کی لطافت بیلا ہو سلام مصطفیٰ جان رحمت بیلا ہو سلام شمع بزم ہدایت بیلا ہو سلام امتی لب پہ جاری رہا امتی امتی
लब पे जारी रहा उम्मती तेरी किस्मत पेला ओ सलाम मुस्तफा जाने रहमत पेला ओ सलाम शमए बज़्मे हिदायत पेला ओ सलाम या रसूल अल्लाह तेरे दर की फज़ाओं को सलाम गुंबदे खजरा की ठंडी ठंडी सलाम कमली वाले करम दा है वेला कर दे करम यतीमा बाबा तई तेरे नाम नु लग दिया तो शाना वालियां मीमा दा वास्ताई ते लाल अली दे हसनो हुसैन दोवें ते उन्हां दोवां करीमा दावा जिन्ने गार च डंग ते डंग खादे ते उस यार दी यारी दा वास्ता जिन्ने नेज़े ते चढ़ के कुरान दिया ते उस करबल दे कारी दा वास्ता अमली वालिया करनी मंजूर महफल अवैस करनी दे दंदा दा वास्ता ऐ खुदा के लाडले प्यारे अफजल रसूल ये सदा में आज जाना हो कबूल सारे दोस्त तशरीफ रखो जी। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लिम अलैहि। अल्लाहुम्मा रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व किना अज़ाबन नार व किना अज़ाबल कब्री व किना अज़ाबल हश्री व किना अज़ाबल मीज़ान। परवरदिगार आलम इशा तो लेके हुण तक जो सही माने तेरा तेरे महबूब का जिक्र होया तेरी पाक बारगाह पेश करने कबूल फरमा।
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ تحفتاً نذرانتاً محبتاً پیش کرنے قبول فرما۔ حضور علیہ السلام دے والدین، ازواج مطہرات، اولاد پاک، اہل بیت طہار، صحابہ کرام و شہداء کرب و بلا دی پاک بارگاہ میں پیش کرنے قبول فرما۔ خصوصاً برادرم محمد بابر حسین گجر صاحب دے والدین مرحومین، اور خصوصاً انہاں دے برادرم محمد سعید گجر صاحب دی روح نو اشال کرنے قبول فرما۔ مالک انہاں دے درجات بلند فرما، قبر حشر دے منازل آسان فرما۔ جس مقصد لئی محفل سجائی اس مقصد نو پورا فرما۔ اس گھر اتے، اس مکان اتے رحمتاں دا نزول فرما۔ میرے بھائی دے رزق وچ کاروبار وچ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ حاسدین دے حسد تو محفوظ فرما، شیطان دے شر تو محفوظ فرما، زمینی آسمانی بلاؤں تو محفوظ فرما۔ الہ العالمین نبی علیہ السلام دا صدقہ جتنے بزرگ آئے انہاں نو صحت والی زندگی عطا فرما، جتنے نوجوان آئے نے انہاں دے کاروبار وچ برکتاں عطا فرما، جتنے بچے آئے نے انہاں نو ہر امتحان وچ کامیابی نصیب فرما۔ اس بستی اتے، اس گھر اتے، پورے محلے اتے اپنی رحمتاں دا نزول فرما۔ سب دیاں جائز آرزوؤں نو پورا فرما، سب دے کاروبار وچ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ الہ العالمین اس بستی والیاں نو آپس وچ پیار، اتحاد، حسن سلوک نال رہن دی توفیق عطا فرما۔ حضور دے جھنڈے تھلے جمع ہون دی توفیق نصیب فرما۔ حضور علیہ السلام دے احکامات دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرما۔ صحابہ کرام دے نقش قدم تے چلنے دی توفیق دے دے۔ آل بیت طہار دی غلامی وچ جینا مرنا نصیب فرما دے۔ الہ العالمین نبی علیہ السلام دے صدقہ تو دلاں دیاں جاننا سب دیاں جائز آرزوؤں نو پورا فرما۔ پروردگار عالم جو منگیا حضور دے میلاد دا صدقہ عطا فرما، جو نہیں منگ سکے سر لی بہتر ہے اپنی رحمت دے نال عطا فرما۔ یا الہی ہر جگہ تیری عطا کا ساتھ ہو، جب پڑے مشکل شے مشکل کشا کا ساتھ ہو۔ اللہم ربنا اغفر ورحم انت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا انت